اکبر دا بابا دے جڑے مومن دے دل تڑپ ہے بے چینی ہے کہ مجبوری دی وجہ تو حالات دی وجہ تو غربت دی وجہ تو کسے وجہ تو کربلا آون دے وچ دیر پئی ہوندی ہے تے انہیں دل تڑپ ہے اکبر دا بابا دے میں روزانہ زوار دا راہ دے دا کدن کربلا سی اجن کربلا نہیں آیا کیوں کربلا نہیں آیا جدن کربلا پہنچے تڑپ والا مومن 12 میل مربع سفر کر کے میں حسین ہوں دا استقبال کردہ جتنے دی کربلا راوے وہ میرا مہمان ہے میں حسین ہوں دا میزبان ہاں اکبر دا بابا دے بھاویں کربلا شہر دے اندر راوے بھاویں کربلا شہر دے بہر راوے اکبر دا بابا دے جن رات ڈھل دیئے انہیں لگ دے سمجھن ہر کوئی سمجھے تے میں حسین اڑداں ہر زوار دے کمرے چوان کرے دا کہ تہیں میرے اکبر دے شہر چے بکھا تا نہیں سمجھیا شاباش